الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أما بعد فأعوذ بالله السميع العليم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد بسم الله الرحمن الرحيم.
وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم صدق اللہ مولانا العظیم۔ تعریفات و تسبیحات اللہ وحدہ لا شریک، احسن الخالقین، احکم الحاکمین، ساری کائنات دے خالق و مالک، حاجت روا مشکل کشا، دستگیر علی کل شیء قدیر، ذات خداوندی دی تعریف، ثنا کبریائی اور بادشاہی بیان کرن تو بعد ہدیہ درود و سلام پیغمبر خیر الانام، ساری کائنات دے امام، امام المرسلین، امام المتقین، امام النبیین و امام المجاہدین، شفیع المذنبین، رحمت للعالمین، میرے اور تہاڈے پیرو پیغمبر آقا نامدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وازواجہ وذریاتہ واہل بیتہ اجمعین دی مقدسات ارواح مبارکہ اور نفوس قدسیات بخشش اور رحمت الہی دی دعا صحابہ کرام، اہل بیت اعظام، تابعین کرام، اولیاء اعظام اور تمام برگزیدہ اور چنیدہ ہستیاں واسطے رحمت اور بخشش دی دعائیں۔ مولا کریم روز حشر سانو بھی انعام یافتہ انبیاء، اصدقاء، شہداء اور صلحاء دا قرب اور ساتھ نصیب فرمائے۔ بادشاہی، بڑائی اور تمام تعریفات صرف اللہ دی ذات واسطے ہی ہے، جیدہ نام المتکبر یعنی بڑائی والا، بلندی والا، اور اس دی ذات دی ہی تعریف ہے، اس دی ہی حمد و ثنا ہے کہ جیدہ نام المتعال یعنی علو اور برتری والا، اور تعریف اس ہستی دی
جیدا نام العلی العظیم ہے، جیڑا بہت ہی برتر، بہت ہی بلند تر ہے۔ اس آیت مبارکہ دے اندر رب کائنات نے اعلان فرمایا وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، اور اس پیدا کرنے والے رب دے واسطے ہی بڑائی ہے، او دی ہی بادشاہی ہے۔ هُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ، او بڑا غالب اور حکمت والا ہے۔ احباب گرامی، تمہیدی گزارشات دے اندر تساں بات سماعت کر چکے ہو کہ کبر، بڑائی، علو اور برتری اے اللہ دی ہی خاصیت ہے، اور اے سارے نام اللہ نو ہی زیبا نے۔ بادشاہی بھی او دے واسطے، بڑائی بھی او دے واسطے، کبریائی بھی اس رب واحد دے واسطے۔ اور حدیث مبارکہ سماعت فرمانا، نبی کریم رؤوف الرحیم علیہ التحیۃ و تسلیم نے فرمایا یقول اللہ تبارک و تعالی، اللہ تبارک و تعالی فرماندے نے الکبر ردائی، فرمایا کبر، بڑائی اور بزرگی و برتری، خالق کائنات فرماندے نے الکبر ردائی، اے کبر جنوں اسی تکبر کہنے ہاں، اے اللہ دی چادر ہے، اللہ دی ردائے مبارک ہے۔ والعظمت ازاری، اور عظمت، رفت، اللہ فرماندے نے میرا ازار ہے، اللہ دا تہ بند ہے۔ فمن نازع عنی واحدا قذفتہ فی النار، اور کائنات دا جو شخص، جو بندہ اے اللہ دی بڑائی والی ردائے مبارک نو اور عظمت والے ازار نو کھینچنا چاہے، اس تے اپنا قبضہ جمانا چاہے، عظمت اور کبر تے اپنی ملکیت چاہے، فرمایا قذفتہ فی النار، او اللہ دے ہاں جہنمی لوکاں چو لکھیا جائے گا۔ کیونکہ کبر اللہ دی صفت ہے، اللہ دا ایک صفاتی نام ہے۔ اے بڑائی و برتری زیب دیندیے تے رب العالمین نو، اور جیڑا بندہ اللہ دیاں صفات دے اندر شریک ہونا چاہے، او اونا ہی گناہگار ہے جویں مشرک بہت بڑا ظالم اور خطا کار ہے، ایویں متکبر بندہ بھی بہت بڑا سیاکار ہے۔
دعا کرو اللہ حسد دی بیماری تو اور کبر دی لعنت تو محفوظ فرمائے۔ جس طرح شرک بہت بڑا گناہ ہے، والدین دی نافرمانی بہت بڑا گناہ ہے، حسد اور بغض اکبر الکبائر نے، ایویں کبر بھی بہت بڑا گناہ ہے۔ اور جیڑے گروہ نے، جیڑی قوم نے اور جس لشکر نے، جس جماعت نے تکبر دے جراثیم اور تکبر دی میل اپنے چ پیدا کر لئی، اللہ نے دنیا دے اندر ہی اونا دی گرفت اور مواخذہ کیتا ہے۔ اس واسطے اے زندگی گزارنی ہے، عجز دی زندگی گزارنی ہے، سادگی دی زندگی گزارنی ہے، انکساری دی زندگی گزارنی ہے۔ اور ہاں اے بات یاد رکھنا کہ نعمت دا اظہار تکبر نہیں، نعمت دا اظہار کرنا اے اللہ دا حکم بھی ہے اور دین اسلام دا حسن بھی ہے۔ لیکن اگر نعمت دا استعمال اس نیت دے نال کیتا جائے، توجہ کرنا، نعمت دا ذکر اس نیت دے نال کیتا جائے کہ باقی بندیاں تے اے دی فضیلت اور فوقیت ثابت ہو جائے، تو پھر او گناہ کبیرہ بن جائے گا۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے حدیث مبارکہ بیان فرمائی، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے بڑیاں نعمتاں دے نال نوازیا، بڑیاں اللہ نے کامیابیاں عطا کیتیاں، بڑے مقام عطا فرمائے، لیکن میرے نبی نے اللہ دی نعمت نو جدوں وی بیان کیتا ہے، عاجزی دے نال بیان کیتا ہے، تکبر دے نال بیان نہیں کیتا۔ اے دی کی دلیل ہے؟ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، انا اول شافعین، انا اول مشفع یوم القیامہ ولا فخر، انا سید الولد آدم یوم القیامہ ولا فخر، وبیدی لواء الحمد ولا فخر، واول من تنشق الارض ولا فخر۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، قیامت دا دن ہوئے گا، قیامت دے دن سارے قبراں والیاں نو اٹھایا جانا ہے، اللہ اکبر، اللہ تے زمین اپنا بوجھ نکال دے وے گی، سارے جڑے اموات دے اندر شامل نے انہاں نو زندہ کر لیا جائے گا۔ یومئذ تحدث اخبارها وقال الانسان ما لها، قبراں شک ہو جان گیاں، لوگ قبراں چوں اٹھائے جان گے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، میں اس امت دا، بلکہ میرے نبی نے فرمایا پوری کائنات تے وچوں سب تو پہلے جدی قبر شک ہوئے گی او میں محمد ہوواں گا صلی اللہ علیہ وسلم، ولا فخر، میں اس گل تے فخر تکبر نہیں کردا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، قیامت دا دن ہوئے گا، اللہ دی تعریف والا جھنڈا، اللہ دی حمد والا لواء الحمد،
بیدی لواء الحمد، میرے ہاتھ دے اندر اللہ دی تعریف والا علم ہوئے گا، اللہ دی تعریف والا جھنڈا ہوئے گا۔ ولا فخر، تے مینوں اس گل تے فخر نہیں، میں اس گل تے اتراندا نہیں۔ وَأَوَّلُ شَافِعٍ یوم القیامہ، تے میں ہی او قیامت دے دن سب تو پہلا خوش نصیب ہوواں گا کہ جیدی سفارش اللہ دے ہاں قبول کیتی جائے گی۔ ولا فخر، میرے نبی کریم علیہ السلام نے اللہ دیاں جنیاں بھی نعمتاں بیان کیتیاں نے، آپ نے عاجزی دا اظہار فرمایا، اور اس روایت کے اندر میرے نبی کریم علیہ السلام نے تکبر دا دو ٹوک الفاظ دے اندر آپ علیہ السلام نے رد فرما دیتا ہے۔ اس واسطے میرے بھائی جدوں اللہ کوئی نعمت دے وے، نعمت دا اظہار ضرور ہونا چاہیے ہے، پر تکبر نہیں ہونا چاہیے۔ جے اللہ مال دے وے تے اللہ دے شکرانے ادا کرنے چاہیے نے، جے اللہ دنیا دے اندر سکھ دے وے، اللہ دنیا دے اندر عزت عطا کرے، میرے بھائی تکبر نہیں کرنا چاہیے، غرور تے فخر نہیں کرنا چاہیے، خود نمائی اور خود پسندیدہ اظہار نہیں کرنا چاہیے، بلکہ نعمت ملن تے اللہ دا مقرب بنی دا ہے، اللہ دا شکر گزار بنی دا ہے۔ احباب گرامی سننا ذرا بڑی عقیدت دے نال، سب تو پہلے شیطان تے اللہ دی لعنت ہوئی، شیطان تے اللہ دی گرفت ہوئی، شیطان نو اللہ رب العالمین نے اپنے دربار چوں ذلیل کر کے کٹ دیتا ہے، قیامت دیاں دیواراں تک شیطان لعین تے لعنتاں پیندیاں رہن گیاں۔ اے دی وجہ کی ہے، اے شیطان لعین جڑا ہے اے اتراندا ہے، تکبر کردا ہے۔ اللہ اکبر، اللہ دا قرآن ذکر کردا ہے۔ احباب گرامی بڑی عقیدت دے نال اپنے دلاں دی اصلاح فرمانا، جے کسے نعمت دے ملن تے دل دے اندر تکبر دی بدبو پیدا ہو جائے، تکبر دی محل پیدا ہو جائے، اللہ عبادتاں ضائع کر دیندا ہے، اللہ اعمال رائے گاں کر دیندا ہے۔ ادھر تکنا اللہ رب العالمین نے فرمایا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ اللہ فرماندے نے جدوں فرشتیاں نو میں آرڈر کیتا ہے، میرے بھائی توجہ کرنا، اللہ فرماندے نے میں فرشتیاں نو حکم کیتا کہ میں آدم نبی نو پیدا کر دیتا ہے، فرشتیاں دا بھی خالق اللہ ہے، انسان دا بھی خالق اللہ ہے۔ انسان دی جدوں واری آئی، اللہ فرماندے نے خلقت بیدیا، او ابن آدم اولاد آدم میں تینوں اپنے قدرت دے ہاتھاں دے نال گن گن کے بنایا ہے۔ اللہ نے زمیناں بنائیاں تے کن کہہ کے، آسمان بنائے تے کن کہہ کے، پہاڑ بنائے تے کن کہہ کے، ندی نالے اللہ نے موسم بنائے تے کن کہہ کے، اے اللہ نے ہریالیاں اور اللہ رب العالمین نے دنیا دے اندر رنگینیاں پیدا کیتیاں نے کن کہہ کے، انسان نو اللہ نے اپنے ہتھاں دے نال گن گن کے بنایا۔ خلقت بیدیا، ہن عقیدت دے نال میرے بھائی قرآن دیاں آیات دا مفہوم سماعت کرنا، اینی انسان نو رفت دتی ہے۔ اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ فرماندے نے
مینو تین دی قسم ہے، تورے سینا پہاڑی دی قسم ہے، زیتون دی قسم ہے۔ اوے انسانا، اللہ فرماندے نے قسماں اٹھا کے اللہ فرماندے نے لقد خلقنا، اوے بندیا تینوں پیدا کیتا ہے، تے کون پیدا کرنے والا ہے؟ اللہ فرماندے نے میں سونی صورت دیتی ہے، تینوں سونی خلقت دیتی ہے، سونا جمال دیتا ہے، سونا تینوں رنگ روپ دیتا ہے۔ اے 360 کمو بیش جوڑ اللہ نے بغیر قیمتوں ادا کر دیتے نے۔ اے اکھیاں بنائیاں تے میرے رب نے، اکھیاں دے اوپر اللہ نے پلکاں سجائیاں تے اس خالق نے، اور اللہ رب العالمین نے اکھاں دی حفاظت دا نظام بنا دیتا ہے۔ اے اللہ رب العالمین نے قوت سماعت دیتی ہے، قوت گویائی دیتی ہے، کنیاں اللہ دیاں نعمتاں نے میں قربان جاواں۔ اللہ اکبر، اللہ اے سارا کچھ پیدا کرنے والا کو خالق و مالک ہے۔ جے اکھاں دی بنائی چلی جائے، جے قوت سماعت چلی جائے، قوت بصارت چلی جائے، اللہ دیاں بنائیاں چیزاں دا کوئی مقابلہ نہیں کر سکدا، پھر مینوں کہہ لین دے بڑائی اس رب دی ہے، کبریائی اس رب دی ہے۔ کبر اونوں ہی زیب دیندا ہے جیڑا ساری کائنات دا بادشاہ ہے، ساری کائنات دا خالق و مالک ہے، اور اسی کمزوراں دے گن گانے آم، اسی کمزوراں دے در تے جانے آم، او بھی کمزور نے جنہ تو اسی منگنے آم، اور اسی بھی کمزور آم جڑے جا کے تے غیر اللہ دے در تے اپنا دامن پھیلانے آم۔ اللہ اکبر، اللہ تو علاوہ کوئی نہیں جے کچھ عطا کر سکدا، جنوں اللہ عطا کرنا چاہے انہوں کوئی روک نہیں سکدا، تے جنوں کوئی اللہ محروم کرنا چاہے انہوں کوئی عطا نہیں جے کر سکدا۔ قدرت والوں ایک آنکھ ہو جاوے کانی، اے توحیدی دعوت سن ذرا میرے بھائی، جے سارا کچھ اللہ دے اختیار دے اندر ہے، پھر بندیا تو کیڑی گل دا مان کرنا ہے، تو کیوں اترانا ہے، تکبر کرنا ہے؟ اس واسطے دولتاں تے ناز نہ کریا کر، زمیناں تے ناز نہ کریا کر، اپنے عہدت تے اپنے علم تے مان نہ کریا کر، اپنی شہرت تے مان نہ کریا کر، اپنے عمدہ لباس تے ناز تے تکبر نہ کریا کر۔ یہ سارا کچھ عطا کرنے والا ایک ہی ہے، خالق کائنات ہے۔ سارا کچھ عطا کرنے والا کون ہے؟ اللہ ہے، اور واحد و یکتا اور کلا ہے۔ قدرت والوں ایک آنکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جائے ولیاں دی ڈانی۔ قدرت والوں ایک آنکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جائے پیران دی ڈانی۔ قدرت والوں ایک آنکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جائے طبیبان دی ڈانی۔ اللہ اکبر، اللہ عرض کرنا چاہنا بڑی محبت دے نال توحید دے چند جملیاں تے توجہ کرنا۔ اللہ ہی سب کچھ عطا کرنے والا ہے، جنوں اللہ محروم کر دے انہوں عطا کوئی نہیں کر سکتا۔ اجے تک جے توجہ نہیں ہوئی اپنے دل دیاں تختیاں تے جملہ نوٹ کر لو، اللہ دی قسمیں آؤ میرے رب دیاں بڑھائیاں تے اللہ دیاں کبریائیاں دا تذکرہ کراں۔ قدرت والوں ایک آنکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جائے ولیاں دی ڈانی۔ اے دنیا دے پیرام دا لگ جاوے میلا، زور لگاون اکیلا اکیلا، زور لگاون اکیلا اکیلا، کدے بن نہ سکے گا ایک آنکھ دا ڈیلا۔ اوے جے نکلی بلا کوئی بناوی لوے گا، او دے نال کچھ بھی نظر
نظر نہیں پوے گا بناون والا پھر بھی قیمت لوے گا اوے دس مینوں جنے تینوں بندیا اے سب کچھ عطایا تو احسان او دے دا کی مل پایا اور اللہ دیاں نعمتاں اللہ دیاں قدرتاں تے ذرا دھیان مارنا ذرا بدن ماں دے اندر بھی مہمانی تیری کنے کیتی اوتھے نگہ بانی تیری ادھر تک نہ ویرو بڑی عقیدت دے نال جے اللہ دی توحید سن دیاں وی سو جاؤ جے اللہ دی توحید میرے بھائی خالصتاً میرے شعراء دی زبان چوں سن دیاں بھی تانوں میرے بھائی نیند آ جائے پھر جمعۃ المبارک دے اندر حاضری دا فائدہ کوئی نہیں عرض کرنا چاہنا کون خالق و مالک ہے کون المتکبر ہے کون المتعال ہے کون العلی العظیم ہے ادھر بڑی عقیدت دے نال توجہ کرنا بدن ماں دے اندر اپنی پیدائش تے دھیان ماری ذرا بدن ماں دے اندر بھی مہمانی تیری کنے کیتی اوتھے نگہ بانی تیری کنے تینوں اوتھے ماں دے پیٹ دے اندر کنے تینوں اوتھے رزق سی پہنچایا ہنیرے او باہر سلامت لے آیا اوے کدے حکم دے نال ماں دے بدن دے اندر کدے حکم دے نال دس جیندا رہو جدوں دند نہیں سن تے دودھ پیندا رہو او کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں چھوٹے او وڈا بنایا اوے کدے حکم دے نال دس زیندہ رہو جدوں دند نہیں سن تے دودھ پیندا رہو لڑی تیرے دنداں دی کنے پروتی لڑی تیرے دنداں دی کنے پروتی کنے جڑے نے اے اکھاں دے موتی ٹھنڈے دل غور کر تے دس مینوں میاں زباں بولنے لئی دتی کنے میاں اے دین والا کون ہے خالق و مالک ہے میں قربان جاواں بڑائی اللہ دی چادر ہے اللہ دی قسم ہے عظمت اللہ دا اظہار ہے اور جڑا اللہ دی کبر والی عظمت والی رضائے مبارک نو عظمت والے اظہار نو کھینچنا چاہے اور او دے تے مسلط تے قابض ہونا چاہے اللہ غرق کرے گا اور جویں قارون نے تکبر کیتا اپنے خزانے تے مان کیتا اللہ نے قارون دے تکبر نو ملیا میٹ کر دیتا ہے اونو خزانے سمیت اللہ نے زمین تے دنسا دیتا ہے پتہ کی چلے جڑا اللہ دے نال تکبر کرے گا اللہ دے نال شرک کرے گا اللہ خزانے سمیت انہوں زمین دے اندر دنسا دے گا اور قیامت تک انہوں ذلیل لوگاں چو کھڑا کر دے گا میرے بھائی عقیدت دے نال سننا فرعون کہندا ہے فرعون ہن عقیدت دے نال دھیان رکھنا ہے ذرا اللہ دے قرآن دی آیاتاں تے جڑا فرعون ہے اے کہندا ہے بچے مار دیو کوئی میں بچہ رہن نہیں دینا کتے میری بادشاہی نو خطرہ انہ لاحق ہو جائے انہیں بڑے بچیاں دا قتل کیتا ہے اللہ نے ذلیل کر دیتا ہے اے کہندا ہے مشرق و مغرب والوں اے مصر والوں شامیوں ایرانیوں عراقیوں سارے نعرہ لاؤ آنا ربکم الاعلی اے کہندا ہے میں بہت بڑا رب آنا ربکم الاعلی اے فرعون کہندا ہے میں بہت بڑا رب میں بہت
بہت بڑا تہاڈا معبود ہاں، تہاڈا خالق ہاں، انہیں رب دے نال اعلانیہ شرک کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ اللہ فرماندے نے چل فرعون جتھے دوڑنا ہے دوڑ لے، ہن تیرا پالا تے ساڈے نال پے ہی گیا ہے۔ اللہ نے کلا ماریا ہی نہیں، ذلیل کر کر کے ماریا ہے۔ ایک پاسے 70,000 فرعونی نے، ایک پاسے موسیٰ علیہ السلام کلے ہی نے۔ اللہ اکبر اللہ۔ توحید عاجزی اختیار کرنے والے دی فتح ہوندی ہے۔ جڑا موحد بندہ ہے ہمیشہ فتح او دی ہوندی ہے۔ جڑا اللہ لئی چک جائے فتح او دی ہوندی ہے۔ چکیاں ٹہنیاں نو اللہ پھل لاندا ہے، بے حسابوں عطا کردا ہے۔ ادھر تکنا ذرا 70,000 جڑے اے فرعون دے جادوگر نے اے جناب عاجز آ گئے، شکست خوردہ ہو گئے۔ کوئی عاجزی اختیار کرنے والے نو، توحید تے مر مٹن والے نو، توحید دے دائی موسیٰ نو اللہ نے 70,000 فرعونیاں تے جادوگران تے اللہ نے فتح عطا کر دیتی ہے۔ میں قربان جاواں، اللہ رب العالمین نے تکبر کرنے والے فرعون نو ان دے لشکر سمیت پانی دے اندر سمندر دے اندر غرق کر دیتا ہے۔ جن نے اللہ دی کبر والی ردا نو ہاتھ پایا، اللہ نے او دے پلے کچھ نہیں جے رہن دیتا۔ میرے بھائی ساڈے کول کیڑے اعمال نے جیڑیاں کو اسی نیکیاں کرنے آں، ایویں تکبر کر کے، ایویں اپنی جناب زمین تے، اپنی دکانہ مکانہ تے، اپنے عہدے منصب تے، اپنے اچھے جوتے تے، عمدہ لباس تے، اسی تکبر تے فخر کر کے اللہ دی قسم اپنے اعمال ضائع نہ کر بیٹھیے۔ ادھر تک نہ ذرا فرشتیاں نو اللہ کہندے نے اوے فرشتیو میں آدم نو بنایا ہے تے میں ہی کہنا کہ تسی آدم نو سجدہ کرو۔ جنہ اللہ دا حکم مان لیا او تر گئے۔ فسجد الملائکۃ الا ابلیس، ابلیس بے ایمان آکڑ پیندا ہے، اے کہندا ہے میں نہیں سجدہ کرنا۔ اللہ فرماندے نے او ابلیسا تینوں بھی میں ہی بنایا ہے، آدم نو بھی میں ہی بنایا ہے، تے تو کیوں نہیں سجدہ کردا؟ اے بدبخت کی کہندا ہے، آندا ہے خلقتنی من نار وخلقتہ من سموم، مینوں اگ نال بنایا گیا ہے تے آدم مٹی دا بنیا ہے۔ اگ نو جلایا جائے تے آسمان دی طرف ایدا رخ ہوندا ہے، مٹی تے پیراں چ رول دی ہے، لہذا میں بہتر ہاں، میں برتر ہاں، میں دے نالوں چنگا، میں سجدہ نہیں کراں گا۔ اللہ فرماندے نے ابلیسا پھر سن لے، تو میرے حکم تے آدم نبی نو سجدہ نہیں کیتا۔ قال فخرج فإنک رجیم ان علیک اللعنۃ الی یوم الدین۔ اللہ فرماندے نے اوے ابلیسا تو مردود ہے، تو لعین نکل جا، میری اکھاں تو دور ہو جا۔ فرمایا قیامت تک تیرے تے لعنتاں پین گیاں، صبح و شام تیرے تے لعنتاں پین گیاں۔ اللہ رب العالمین نے عبرت دا نشانہ بنا دیتا ہے۔ امام کائنات میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد، مل کے کہو صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی پاک دی انہاں حدیث مبارکہ سننا، آمینہ دلال ساری کائنات دے امام، میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا يدخل الجنت من کان فی قلبہ مثقال ذرۃ من کبر۔ فرمایا جس بندے دے دل دے اندر ایک رائی دے دانے دے برابر، ذرہ برابر بھی کبر ہویا، میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ پاک تک
تکبر دی محل والے نو جنت دا داخلہ نہیں عطا کرے گا۔ اے عام جی گل نہیں، اے عام جی مسئلہ نہیں۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جن دے دل دے اندر تکبر دا ایک حصہ بھی ہے، 100 حصے چوں ایک حصہ تکبر دا ہے کہ میں نماز پڑھ کے، میں دعوت و تبلیغ کر کے، میں ذمہ داریاں ادا کر کے لوکاں تے غالب آ جاواں گا، مینوں فضیلت مل جائے گی، او بھی متکبرین چوں لکھیا جائے گا۔ اس واسطے جو بھی عبادت کرنی ہے تکبر دی محل نو بچا کے اپنا دامن رکھنا ہے۔ اللہ اکبر اللہ۔ آپ نے فرمایا، حدیث مبارکہ سن لیا جے، آپ نے فرمایا جدے دل دے اندر ذرہ برابر بھی تکبر ہے او جنت چ نہیں جا سکدا۔ میرے نبی دے صحابہ نو فکر پہ گئی، سانوں بھی فکر کرنی چاہیے۔ صحابہ کرام فرماندے نے اللہ دے نبی جی جیڑا بندہ سونا لباس پہندا ہے، اچھا نالین پہندا ہے اور خوبصورتی اختیار کردا ہے، اے اللہ دے نبی جی کیا او بھی متکبرین چوں ہوئے گا؟ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا میرے صحابیوں گالے وے ان اللہ جمیل یحب الجمال، اللہ خوبصورت ہے، بولو اللہ خوبصورت ہے، اللہ جمال والا ہے، اللہ بڑے نور والا ہے، اللہ خوبصورت ہے تے جمیل بندے نو، خوبصورت بندے نو پسند کردا ہے۔ پھر سونےو دسو تکبر کی ہوندا ہے؟ تکبر کی ہوندا ہے اللہ دے نبی جی؟ آپ علیہ السلام نے فرمایا میرے صحابیوں سن لو، الکبر بطر الحق وغمط الناس۔ آپ علیہ السلام نے فرمایا اچھا لباس پہننا، عمدہ پوشاک پہننا، اچھے جوڑے پہننا اے تکبر نہیں، اچھی گاڑی تے بیٹھنا، سونا گھر تے مکان بنانا اے تکبر نہیں۔ ہاں ہاں پھر تکبر کس چیز دا نام ہے؟ ایتھے اے بھی گل یاد رکھے آجے جیڑا بندہ عمدہ لباس پہن کے اور جیڑا بندہ اچھا لباس پہندا ہے، اچھے جوتے پہندا ہے، اچھیاں خوشبوواں لگاندا ہے، پھر بازار چ نکلدا ہے کہ لوگ مینوں سلامی پیش کرن، پوچھن کہ بھئی اے پوشاک کتوں خریدی ہے، اے تو ماڈل کتوں خریدے آئے، اے دے دل چ تکبر دی میل آ گئی۔ تکبر اللہ نو پسند نہیں۔ آ دھیان کری میں تینوں بخاری دی حدیث سناواں، میرے نبی پاک نے فرمایا ایک بندہ جیڑا اپنے گھروں نکلدا ہے، نبی پاک نے اپنے دور دے ایک بندے دی بات بیان فرمائی جیڑا لمبے بال رکھدا ہے، اے نے لمبے لمبے بال رکھے نے، اے نے اپنے بالاں نو کنگھی کیتی ہے، شوخ جہا انداز بنایا ہے تے لباس بھی انہیں شوخا جہاں پہنے آئے، اے ریاکاری کردہ کردہ اپنا آپ نموف کر دیاں، اپنے آپ دی خود نمائی کر دیاں، بال بھی بنائے اور انہیں لباس پہنے آئے تکبر والا، اور انہیں جوتے بھی اچھے پہنے موجود نے، تے اے صرف لباس پہننا اچھا بننا گناہ نہیں، اے تکبر دیاں چالاں چلدا ہے، اے تکبر دے قدم اٹھاندا ہے۔ اوے بندیاں تو کاٹنا پہن کے عمدہ لباس پہن کے شریعت نے ریشم پہنن تو کیوں منع کیتا ہے کہ دل دے اندر تکبر دی میل پیدا نہ ہو جائے؟ شریعت نے شہرت دا لباس پہنن تو منع کیتا ہے کہ تکبر دی میل دل دے اندر نہ پیدا ہو جائے۔ اے بندہ شہرت دا لباس پا کے نکلیا، ادھر تک نہ ذرا انہیں اپنی خود نمائی لئی ریاکاری لوکاں تے اپنا آپ واضح کرن لئی گھروں نکلدا ہے، اللہ تے جاندا ہے
केड़ा बंदा तकब्बुर वाला है। मेरे नबी करीम अलैहि सलाम ने फरमाया ए ज़मीन ते तकब्बुर दियां चालां चलदा है। अल्लाह अकबर, अल्लाह नू गुस्सा आया, अल्लाह ने ज़मीन नू हुक्म कर दिता है मेरी ज़मीन, ए बंदा मेरी ज़मीन ते मेरा खा के ते मेरियां नाफरमानियां करदा है, तकब्बुर दियां चालां ते अपने कंधे निकाल के बड़ी लोकां ते गलबियत ते फौकियत चाहता है। अल्लाह ने ज़मीन नू हुक्म दिता, ज़मीन फट गई, ये बंदा ज़मीन च दनस गया। कल्ला इत्थे ही बस नहीं, मेरे मुर्शद पाक ने फरमाया ओ क़यामत दियां कंधां तक ज़मीन च दनसदा जाएगा जिस बंदे ने अल्लाह दी ज़मीन ते तकब्बुर दी चाल चली, अल्लाह दे नाल शिरक कीता और तकब्बुर कीता। फरमाया ओ फिर क़यामत दियां कंधां तक ज़मीन दे अंदर ही दनसदा जाएगा। दुआ करो अल्लाह तकब्बुर दे मूजी मरस तो महफूज फरमाए। इत्थे ते जिन्हों थोड़ा जिहा मनसब मिल जाए वो टुटे हत्थां नाल सलाम लैंदा है, सलाम भी सही नहीं लैंदा। एक गल याद रखिया जे, असी उस नबी दा कलमा पढ़िया है। मेरे नबी करीम अलैहि सलाम जदों किसी नाल मुसाफा करदे ना ते आप अलैहि सलाम पहला हाथ नहीं सी छोड़िया करदे, और आप अलैहि सलाम दा आदत मुबारक सी अगर आप अलैहि सलाम नू बसा औकात जल्दी भी हुंदी आप यक वक्त हाथ ना छोड़ दे, बल्कि आप अलैहि सलाम रफ्ता रफ्ता उनका हाथ छोड़ दे, आजजी दे नाल मुसाफा करन दा हुक्म दिता है। मेरे नबी दी आजजी तो मैं इन्ना कुर्बान जावां, नबी करीम अलैहि सलाम दी आजजी है कि आप अलैहि सलातो वसलाम अपने सहाबा विच ने ते मेरे नबी पाक भी काम खुद कर रहे ने, अपनियां बीवियां दे विच ने ते काम खुद कर रहे ने। ते अजकल जे कोई शौहर घर काम करवाए और अपनी अहलिया दे नाल हाथ बिठाए उहदे ते तबर्रा कीता जांदा है, बुरे अलकाब दिते जांदे ने। ए ते मेरे नबी दा तरीका है। कौन उमर है, इधर तकना जरा, जिन्ने ओ जमाना भी देखे आओ। हजरत हसन फरमांदे ने मैं जनाबे उमर अमीरुल मोमिनीन दे कदमां च जुमा पढ़िया, आप दे बिल्कुल करीब हो के बैठा सा ते मैं चचा उमर बिन खत्ताब दे जोड़े वल वेख्या ते जेड़े मैनू नजर आए जनाबे उमर दे खुतबे दे दौरान जेड़ा जोड़ा पहनिया सी ओदे ते 14 पेवंद लगे सी। पता चलिया जोड़ियां च इज्जत नहीं, जे बंदा इज्जत चाहता है मकाम चाहता है अपना बातिन साफ कर ले, अल्लाह इज्जत अता फरमाए। बैतुल मकदस फतह हो गया, लोग मुबारक देन आए ने, आपने ना पेवंद वाला जोड़ा पहने आए। कुछ सहाबा कहन लगे अमीरुल मोमिनीन मिन्नत वाली गल है, अज लोग बड़े तुहानू मिलने वास्ते आए ने, असी तुहानू जोड़ा लिया दईए, तुहानू एक शाही पोशाक लिया दिने, ओ पहनो तुहाडी ठाठ बाट बने, तुसी फाते बैतुल मकदस हो। आप रज़ी अल्लाह अन्हु ने फरमाया ओए मेरे साथियों सिपाहियों, ओए अबू उबैदा सुन ले, इन्हां जोड़ियां च इज्जत नहीं, इन्हां कीमती लिबासां च इज्जत नहीं, इन्हां जूतियां च इज्जत नहीं, अल्लाह ने इज्जत दिती है ते नबी दे कदमां च अता कीती है। अल्लाह ने सादगी नू बड़ा रंग लाया। इत्थे ही बस नहीं, एक वेला वो भी आया अमीरुल मोमिनीन जेड़े पेवंद वाले लिबास पहनते सी, अमीरुल मोमिनीन ने उम्दा लिबास भी ज़ेबे तन फरमाया है। उम्दा लिबास पहनना भी अच्छी आदत है, लेकिन इतराना नहीं चाहिए, तकब्बुर नहीं करना चाहिए। मेरे पाक नबी ने फरमाया जन्नत चो बंदा नहीं जाएगा जिदे दिल दे अंदर राई जिन्ना भी तकब्बुर है। सहाबा पुछदे ने सोनियो अच्छा लिबास पहनना, खूबसूरती दा इजहार करना किते तकब्बुर ते नहीं? आपने फरमाया अल्लाह जमील है, जमाल नू पसंद करदा है। फिर सोनियो तकब्बुर की है? आपने फरमाया बातरुल हक, हक बात नू जुठला देना और लोकां नू
माड़ा जानना, लोकां नू कमतर जानना, अपने आप नू उच्चा जानना ते लोकां नू कमी समझना, लोकां नू घटिया समझना, ये तकब्बुर है। आप अलैहिस्सलाम ने फरमाया तकब्बुर दो चीज़ां दसियां गई ने। फरमाया बातरुल हक, हक बात नू ठुकरा देना, ये तकब्बुर है। और अपने आप नू वड्डा जानना ते बाकियां नू माड़ा ते घटिया ते उन्हां नू माज़ अल्लाह अपने कदमां दी खाक समझना, ये तकब्बुर है। इधर वेखिया जे जरा हुण गल मुक चली है बड़ी अकीदत दे नाल। काफरां नू कहा जांदा सी ओए कुफार दी जमात तुसी ईमान ले आओ, कुरान ते ईमान ले आओ। ए कहंदे सी असी नहीं कुरान नू मनदे, ए कुरान जैसा कलाम असी भी बना सकने आ। ये तकब्बुर है। अल्लाह दी सच्ची बात नू ना मनना, झुठला देना, ये तकब्बुर है। सुनो सुनो मेरे भाइयों, खुतबा सुनते हो, दरूद सुनते हो, फिर भी बिदतां कीती जांदे हो, फिर भी शिरक करी जांदे हो, फिर भी अहादीस दा इनकार कीती जांदे हो। मैं पूरी जिम्मेदारी दे नाल कहना, मैनू काबा दे रब दी कसम है, सब तो बड़ा तकब्बुर की है कि अल्लाह दियां ऐतां जान तो बाद, नबी दियां हदीसां जान तो बाद टस तो मस ना होना, अपने अबोजदात दे और अपने मुआशरे दे तरीक़ियां ते ही चलदे रहना, ये बहुत बड़ा तकब्बुर है। दुआ करो अल्लाह तकब्बुर दी लानत तो महफूज फरमाए। और जिस बंदे नू कहा जाए ए कुरान दी आयत है, ए हदीस रसूल है, वो कहे कि ये मेरे मसलक के ख़िलाफ़ है, ये मेरे अकीदे के ख़िलाफ़ है, ये मेरी जमात के ख़िलाफ़ है, ये मेरे शेख के ख़िलाफ़ है, ये मेरे इमाम के ख़िलाफ़ है, सुन लो ये तकब्बुर है। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया अल किब्रू बातरुल हक, हक बात नू छड़ देना, परवाह ही ना करना, इस तो बड़ा तकब्बुर की हो सकता है। काफर कहते सन असी कुरान जैसी किताब बना लवांगे, अल्लाह ने चैलेंज दे दिता, पर क़यामत तक एक काफरां दा टोला कुरान जैसी मिसाल बना सकिया ना, क़यामत तक बना सकेगा। एक काफर कहते सी असी रसूल नू नहीं मनना, जे रसूल बन के आना हुंदा फिर ऐसा रसूल आंदा जेड़ा या ते फरिश्ता हुंदा या ओ रसूल आंदा जेड़ा साडे सामने आसमानां ते चढ़ जांदा, असी ओनू रसूल मनना सी जेड़ा पथरेली जमीन चों दरख्त उगा देंदा, असी ओनू रसूल मनना सी जेड़ा साडे सामने चन्न नू दो टुकड़े करके दिखा देंदा। अल्लाह फरमांदे ने सोहणियो एक ते इन्हां नू ए गल दस दिओ सुबहान रब्बी, मेरा अल्लाह पाके ये सारे कम मेरे करने वाले नहीं, मेरे रब दे ही करने वाले ने, मैं तो उहदा रसूल हाँ। अल्लाह फरमांदे ने सोहणियो हुण तुसी अपनी उंगली दा इशारा करो, मैं चंद टुकड़े कर देंगा, तुसी हुक्म करो ते मैं ये पथरेली जमीन चों खजूरां दे बागात उगा देंगा। अहबाबे गिरामी सब तो बड़ा किबर की है हक बात नू ठुकरा देना। और क़यामत दा दिन होएगा जेड़ा बंदा हक बात नू जुठला देंदा है, अल्लाह फरमांदे ने एहो जे बंदे जेड़े साडियां आयतां नाल तकब्बुर करदे ने और साडियां आयतां जुठलांदे ने, अल्लाह दी आयतां नू जुठलाना तकब्बुर है। आपने फरमाया अल्लाह रब्बुल इज़्ज़त दा कुरान कहंदा है उन्हां नू जन्नत तो महरूम कर दिता जाएगा। अल्लाह फरमानगे ए सूई दे नक्के चो ना ऊंट गुजार के दिखाओ, जे तुसी सूई दे उस बारीक रस्ते चो ऊंट गुजार लोगे ते मैं मुतकब्बिरीन नू जन्नत दा राह भी दिखा देंगा। ना सूई दे इस नक्के चों ऊंट गुजर सकेगा ते ना हशर दे दिहाड़े मुतकब्बिरीन दी बख्शिश होएगी। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया अल किब्रु बातरुल हक। जितने मेरे वीर भाई बुजुर्ग बैठे ने वादा करो कि अज तो बाद हक बात नू जुठला के मुतकब्बिरीन च शामिल नहीं होवांगे। सही बुखारी दी रिवायत है
کہ سب تو بڑا تکبر ہے کہ سچ بات نو جھٹلا دینا، اور اللہ رب العزت نے انہاں لوکاں دا انجام بد بیان کیتا ہے، وقت درکار نہیں۔ اور تکبر کنوں کہندے نے، آخری جملہ سنو تے گل مکا دئیے، الکبر بطر الحق، کبر کنوں کہندے نے، حق نو ٹھکرا دینا تے لوکاں نو گھٹیا جاننا، اپنے انو اونچا جاننا۔ قرآن کی کہندا ہے، لا یسخر قوم من قوم عسى ان یکن خیرا منہن، کوئی مرد کسے مرد نو اپنے تو گھٹیا نہ جانے، مذاق نہ کرے، اور کوئی عورت کسے عورت نو مذاق نہ کرے۔ اے تے سارا کچھ میرے اللہ دا بنایا ہے، کوئی اکھوں بنائی تو محروم ہے، اے بھی میرے اللہ دا ہی بنایا ہویا ہے، کوئی ہتھاں پیراں دا معذور ہے، اے میرے اللہ دا بنایا ہے۔ نہ کوئی مرد کسے مرد نو مذاق کرے، نہ کوئی عورت کسے عورت نو مذاق کرے۔ اے نو نہیں پتا اے عورت یا مرد جنوں گھٹیا پیا جاندا ہے، اللہ دے نزدیک او دا مل احد پہاڑ دے نالوں بھی زیادہ ہوئے۔ حضرت عبداللہ بن مسعود دیاں نا ماڑیاں جیاں پنڈلیاں سی، درخت چڑھے تے کچھ صحابہ بھی نال سن، لوکاں مذاق کرنا شروع کرتا، ویکھو اے کنا کمزور ہے، ماڑا کنا ہے، اے جویں اسی مذاق کرنے ہیں نا، اے گل غلط ہے، اللہ دی تخلیق تے تبرہ نہیں کرنا چاہیے، اونوں جناب تبصرہ نہیں کرنا چاہیے۔ آپ علیہ السلام نے فرمایا، اے میرے صحابہ سن لو، اود پہاڑ ایک طرف رکھ دیتا جائے، میرے ابن مسعود دیاں ماڑیاں بریک پنڈلیاں دا وزن اود پہاڑ نالوں بھی زیادہ نکلے گا۔ اور حضرت صفیہ رضی اللہ، نبی پاک دی سوجا محترمہ، میری تہاڈی ماں قد ذرا درمیانہ سی، پستہ، اور آپ دا میانہ قد سی، امہات المومنین چو نا کسی نے آپ نو پستہ قد والی کہہ دیتا۔ آپ علیہ السلام نے فرمایا، کیا تسی قرآن نہیں جے پڑھیا، ولا نساء من نساء، کوئی عورت کسی عورت دا مذاق نہ کرے۔ آپ نے فرمایا، اگر اس کلمے نو مٹھے پانی رواں دریا دے اندر بھی ڈال دیتا جائے، اینا اللہ دے ناراضگی دا کلمہ ہے، مٹھا سمندر بھی کڑوا تے کھاری ہو جائے۔ اس واسطے نہ میرے بھائی تکبر دی محل اور تکبر دے جراثیم تو اپنا آپ بچا لئیے۔ سینہ تان کے آکڑ دے نال ٹیلے، اے جڑی زمین تے تو تکبرانہ چالا چلنا ہے، تینوں نہیں پتا ایسے ہی زمین چ تینوں دفنا دیتا جائے گا۔ آج عمدہ پوشاکاں اور کاٹن دے قیمتی ہلے تے لباس پہن کے بڑیاں تو ناستے نخرے دیاں چالاں چلنا ہے، یاد کریا کر تینوں کفنی پہنا دیتی جائے گی۔ اللہ اکبر اللہ، اے مسجد تو اذان دی خطبے دی ندا سننا ہے، پرواہ نہیں کردہ اے نئی لاؤڈ سپیکراں چوں تیری میت دے جنازے دا اعلان ہو جانا ہے۔ سینہ تان کے آکڑ دے نال ٹیلے، کیتا دولت دے نشے خراب تینوں، سینہ تان کے آکڑ دے نال ٹیلے، کیتا شبابی دے نشے خراب تینوں، تیری جوانی آرام نہ لین دیندی، تیرا حسن تیری دولت آرام نہ لین دیندی، پلیا قبر دا سخت عذاب تینوں، من ربوں کا پوچھنا ہے جدوں ملکاں، تکبر کرنے والے من ربو کا پوچھنا ہے جدوں ملکاں، اگوں آمنا نہیں جواب تینوں، تیرا مال کمایا ایتھے رہ جانا جدوں اجل دا وجنا ہے تیر تینوں، نہلا کے کفن پھر دے دیون ہتھی ٹورن گے ماں پیو ویر تینوں، اج بندیا تو رب دی کر بندگی دتی زندگی اے رب قدیر تینوں۔ اللہ سانو
اس ویلے دی تیاری دی توفیق نصیب فرمائے. قبر اور اللہ رب العالمین سانو غرور و تکبر جیسی خباثت تو محفوظ کرے. اور آپ علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا متکبرین نو بلایا جائے گا جڑے تکبر کردے نے زمین تے. انہاں دیاں شکلاں تے بندیاں والیاں ہون گیاں لیکن انہاں دا سارا جسم سارا وجود چیونٹیاں دی طرح ہوئے گا. تکبر کرن والے لوکاں دیاں تلیاں تلے مسلے جان گے, ذلیل و خوار ہون گے. اس واسطے میرے بھائیو اپنے اعمال دی حفاظت کرو, عاجزی انکساری پیدا کرو. عزت مل دی ہے عاجزی دے اندر. اللہ میرا تہاڈا خاتمہ ایمان تے فرمائے, با عزت لوکاں چوں کھڑا